میں قرآن پڑھنا سنا دیا قرآن ایک نبی ہے دعا کر رہا ہے بنایا بیت اللہ کی بنایا گج کے بولو کی بنایا بنایا بیت اللہ بنان والا خلیل اللہ تے اٹا پھڑان والا اسماعیل ذبیح اللہ باپ بیٹے بیت اللہ بنا دینے بیت اللہ بنان تو بعد ہونا ہاتھ چوک لے تے دعاواں ہور بھی بڑیاں کیتیاں لیکن ایک دعا کیڑی ہے سن لو ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ رسول بھیج دے منہم اینا دے وچوں منہم اینا دے وچوں جا جا کے کتاباں ساریاں اٹھا لے منہم دی ضمیر اونا انساناں والے جڑے مکے چ وسدے سن ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ تو ہی گل انکا انت العزیز تو ہن جواب لگا جے ہن ادھر میرے وال ویکھیا جے پارا ٹھائیاں نکل آیا ہے رب جواب لگے نے دین اللہ دے نے هو الذی یسبح للہ ما فی السماوات وما فی الارض المالک القدوس العزیز اوتھے کی کیا انکا انت العزیز الحکیم ایتھے کیا مالک القدوس العزیز الحکیم کون ہی عزیز الحکیم هو الذی بعث فی الامیین وہ جڑے امی سن ڈانگری سن جنہاں نو عقل مت نہیں سی رہن دا پتہ کوئی نہیں سی وہ کون سن فرشتے سن وہ بولو تے صحیح نا ویکھ لو بول دے نہیں تسی کون سن انسان سن ہے انسان سن پر ڈنگراں نالوں بھی بدتر سن هو الذی بعث فی الامیین آیا ان پڑھاں دے وچوں تے جدوں نبی دی واری آئی نا الذین یتبعون الرسول النبی الامی یلذی او نبی بھی امی آیا بھی امیاں چوں لیکن ایتھے فرق سمجھنا کیا جدو امی دی نسبت لوگاں ول ہوئے گی ادو یہ مانا ان پڑھ ہوئے گا جدو امی دی نسبت نبی ول ہوئے گی ایتھے ان پڑھ نبی نہیں کیا جائے گا مانا ان پڑھ نہیں ہوئے گا بلکہ امی انہوں کہندے نے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رحمان کولو پڑھیا ہوئے انہوں امی کیا جانا ہے گل دی سمجھ آ رہی ہے هو الذی ماشاءاللہ قاری یاسین بلوچ صاحب تشریف لائیں اجے تے میں اسٹیشن تے چڑھنا ہے تے تہاں قاری صاحب نو پہلو ہی لین هو الذی ادھر میرے وال ویکھو میرے وال بابا
هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. میرا نبی آیا ہے امیاں دے وچوں تے خود بھی امی ہے، لیکن امی دا معنی کی ہے کسے انسان کولو نہ پڑھیا ہوئے بلکہ ڈائریکٹ اپنے رب رحمان کولو پڑھیا. اجے بھی سمجھ نہیں آئی؟ میں تینوں قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں. آواز آوندی ہے لقد من اللہ علی المؤمنین. قرآن سندا جا تے اپنے دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جا تے کسے نتیجے تے پہنچ کے جائیں. لقد من اللہ علی المؤمنین. اللہ دے نے اوتھے بھی کیا سی لقد جاءکم، اوتھے بھی لام تاکید ہے تے کتے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین. سبحان اللہ. تے قاری صاحب نے جڑی تلاوت کی ہے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق. اب دیکھ لے لقد کتے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. ایتھے کیا لقد من اللہ علی المؤمنین. اللہ قادہ احسان کی تائی فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم. پڑھا ترجمہ اللہ نے میں تحقیق رسول بھیجیا تھوڑے وچوں تھوڑیاں جاناں دے وچوں. تھوڑیاں اچھی بولو تھوڑیاں من انفسہم. تے جڑی شروع جات پڑھی سی لقد جاءکم رسول من انفسکم. ایتھے کیا انفسہم. ہن او بولو کوئی نبی بھی آیا نوریاں چو آئے نے سارے نبی. اللہ آندے نے جے نبی تھوڑے وچوں نہ ہوندا تے تھانوں رہن دے طریقے کون دسدا. جے نبی تھوڑے وچوں نہ ہوندا تھانوں کھان دے طریقے کون دسدا. من انفسہم یتلو علیہم آیاتہ. وہ نبی آیا انہیں قرآن پڑھ پڑھ کے تھانوں سکھایا ہے، قرآن پڑھ پڑھ کے دسدا رہا ہے. فرمایا لوگو وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ. تے او تھانوں قرآن تے حدیث دی تعلیم بھی سکھاندا رہا ہے. کیوں وَيُزَكِّيهِمْ. وہ تھانوں پاک کرن واسطے آیا ہے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اجے نہیں سمجھے تے میں قرآن دا ایک اور مقام سنا دیواں. اللہ فرماندے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمۃ ویعلمکم ما لم تکونوا تعلمون. فرمایا رسول آیا تے تھوڑے وچوں تھوڑے ول تھوڑے ول تھوڑے وچوں تے تھوڑے ول آیا. ہن ویکھے نا تو میرے دوستا کہنا نبی نوری ہے تے دوجے پاسے کی آندا نبی دے دادے دا نام عبد المطلب سی پر نبی نوری ہے. گل دی سمجھ آئی جے کہ نہیں؟ جبریل دے پیو دا کی نام ہے؟ وہ بولو ویخ لیا جے اسرائیل دے فرشتے دا کی نام ہے؟ اسرائیل دا پیو ماں ہے برا
نالے آنا نبی دا دادا سی نالے نبی نوری ہے، نالے نبی دے باپ دا نام عبداللہ سی نبی نوری ہے، نبی دی ماں دا نام آمنہ پر نبی نوری ہے، نبی دی دائیا دا نام حلیمہ تے نبی نوری ہے، نبی علیہ السلام دی بیوی ختیجہ نبی نوری ہے، نبی دی بیوی عائشہ نبی نوری ہے، نبی دی بیوی جویریہ نبی نوری ہے، پیغمبر علیہ السلام دیاں ایک روایت دے مطابق 9 بیویاں نے، 11 بیویاں نے، 13 بیویاں نے، وہ لوگوں پر نبی نوری ہے۔ نبی دے 3 بیٹے بھی سن تے 4 بیٹیاں بھی سن، نبی نوری ہے۔ اللہ اکبر۔ نبی دے دماد بھی سن، نبی نوری ہے۔ نبی خود بھی دماد سن پر نبی نوری ہے۔ نبی دے دادکے بھی سن، نبی نوری ہے۔ نبی دے نانکے بھی سن، نبی نوری ہے۔ نبی علیہ السلام دے دماد بھی سن، نبی نوری ہے۔ نبی دا کنبہ قبیلہ نبی نوری ہے۔ نبی دے چاچے بھی نے تے نبی نوری ہے۔ نبی دیاں پھپھیاں بھی نے تے نبی نوری ہے۔ نبی دے داد کے نان کے جان نبی نو نور من نور اللہ کہنا چھڑ دے، یا نبی علیہ السلام دی آل اولاد بڑھنی چھڑ دے، یا نبی دے ماں باپ دا نام لینا چھڑ دے۔